ایران، امریکہ، اسرائیل جنگ دے اثرات، ایشیائی سٹاک مارکیٹس ہل گئیاں۔ پاکستان سٹاک مارکیٹ وچ شدید مندی، 100 انڈیکس 8.25% تک ڈگیا۔ 1 گھنٹہ معطل رہن توں بعد ٹریڈنگ دے آغاز تے ہور خسارہ، 11,289 پوائنٹس دی کمی ریکارڈ۔ بھارت، چین، جاپان، کوریا، ہانگ کانگ دیاں سٹاک مارکیٹس وچ وی شدید مندی۔ دوجے پاسے سٹیٹ بینک دی مانیٹری پالیسی کمیٹی دا اجلاس، 1.5 مہینے لئی شرح سود دے تعین لئی مشاورت۔ پاکستان دی سعودی عرب توں 5 ارب ڈالر دی تیل دی سہولت دی درخواست۔ پاکستان نے سعودی عرب نال لمبے عرصے تک اقتصادی تعاون لئی رجوع کر لیا۔ ذرائع دے مطابق پاکستان نے سعودی عرب توں لمبے عرصے تک اقتصادی تعاون دیاں اٹھ درخواستاں کر دتیاں نیں۔ 5 ارب ڈالر دے ذخائر 10 سالہ سہولت وچ تبدیل کرن دی درخواست۔ ڈیفرڈ ادائیگی دے تحت تیل دی سہولت نوں 1.2 ارب ڈالر توں ودھا کے 5 ارب ڈالر کرن دی درخواست۔ مشرق وسطیٰ دی جنگ تے تیل دیاں قیمتاں دے اثرات نال کیویں نپٹیا جا سکدا ہے؟ وزیراعظم نے علاقائی تے عالمی صورتحال دے تناظر وچ اہم اجلاس جاری۔ چاراں صوبیاں تے گلگت بلتستان دے وزرائے اعلیٰ، وزیراعظم آزاد کشمیر شریک۔ ملک دی مجموعی انتظامی صورتحال دا جائزہ لیا جائے گا۔ کفایت شعاری، بچت دے حوالے نال حتمی لائحہ عمل دا باضابطہ اعلان اج ہوئے گا۔ آیت اللہ خامنہ ای دے پتر مجتبیٰ خامنہ ای نویں ایرانی سپریم لیڈر منتخب۔ آیت اللہ خامنہ ای دے پتر مجتبیٰ خامنہ ای دا انتخاب مجلس خبرگان رہبری نے کیتا۔ مجلس خبرگان دی ایرانی عوام توں نویں سپریم لیڈر نال وفاداری دے عہد دی اپیل۔ ایرانی مسلح افواج دا نویں سپریم لیڈر نال وفاداری دا وعدہ۔ پاسداران انقلاب دا آکھنا ہے کہ مجتبیٰ خامنہ ای دی پیروی لئی تیار ہاں۔ نویں سپریم لیڈر دے انتخاب توں بعد ایران دے مختلف شہراں وچ جشن۔ ایران دھونس دھمکیاں، ناانصافی تے جارحیت دے سامنے کدے نہیں جھکے گا۔ اسیں دشمن دے خواب ڈرونے بنا دیواں گے۔ ایرانی صدر مسعود پزشکیان دا آکھنا ہے کہ نویں سپریم لیڈر دا انتخاب قومی اتحاد تے ارادے دی مضبوطی ہے۔ ایران دی نیشنل سیکیورٹی کونسل دے سیکرٹری جنرل علی لاریجانی نے آکھیا، خطرے تے حملیاں دے باوجود نویں سپریم لیڈر دا انتخاب کیتا۔ موجودہ حالات وچ نواں لیڈر ملک دی رہنمائی کر سکدا ہے۔ وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا، رہبر دا انتخاب کرنا ایرانی عوام دا اختیار ہے۔ ایران تے امریکی تے اسرائیلی حملے 10ویں دن وی جاری۔ ایران دیاں تیل تنصیبات نوں نشانے تے رکھ لیا۔ کرج شہر وچ آئل ڈپو تے حملے وچ چھ افراد شہید، 21 زخمی ہو گئے۔ تہران وچ اسرائیلی حملیاں توں بعد تیل ڈپو توں بہن والا تیل شہر دے سیوریج نظام وچ داخل۔ سڑکاں دے کنارے تے اگ بھڑک اٹھی۔ اصفہان وچ ایران دے جوہری شعاع ریزی مرکز نوں نقصان۔ جوہری سیکیورٹی اہلکار دا کہنا ہے کہ تنصیب توں تابکاری تے آلودگی دی کوئی اطلاع نہیں ملی۔ اسرائیلی زمینی فوج مشرقی لبنان وچ داخل، لبنانی افواج نال جھڑپاں شروع۔ حزب اللہ دا اک اسرائیلی ہیلی کاپٹر مار گران دا دعویٰ۔ تے جنگ دی وجہ توں عالمی سطح تے تیل دیاں قیمتاں ودھ رہیاں نیں۔ جنگ دے اثرات سارے ملکاں دیاں معیشتاں تے مرتب ہو رہے نیں۔ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری دا آکھنا ہے کہ خطے وچ اس ویلے جنگ دی کیفیت ہے۔ ایران دی صورتحال تے پاکستان مثبت کردار ادا کر رہیا ہے۔ معاون خصوصی سلمیٰ بٹ نے آکھیا، ماہ رمضان وچ کم آمدن والے طبقے نوں ریلیف فراہم کیتا جا رہیا ہے۔